جے تیری اس سخن وریدہ تے کتے پہ گیا مل درگاہ بن جاسے محبوب خدا دا تے تر جاسے ایک نگاہ تے پھر نہ رکھ سے آس کسے تے نام ورسے گناہ سارے رستے چھڑ کے آزم تے پہ جاسے کو راہ سارے رستے چھڑ کے آزم تے پہ جاسے کو راہ اور اگلی جڑی ربائی عالم چچی صاحب نے لکھی ہے بڑی خوبصورت ربائی ہے جدو تک اپنے اندروں میں نہ مکائیے انہی دیر تک کام نہیں ہوندہ میں ہی سانو کسے پر لگن نہیں دین دی کہ آپ فرماندے نہیں میں مردی تے تو نہ مردوں میں مردی ہے تو نہ مردوں تو مویوں میں نہ موئی لب گئی کمر تے سر نہ چکے ایویں ضائع وقت گئے سر جھکیا تے دل نہ چکیا فرماندے نے سر چکیا تے دل نہ چکیا تے اجے مشکل حل نہ ہوئی آزم جس دی میں نہ موئی انہوں وچ درگاہ نہ ٹوئی آزم جس دی میں نہ موئی
اونو وچ درگانا ٹوئی تے قربان جہار جی صاحب فرماندے نے جد تک خلقت دی نظران وچ تے تو یو گنہار نہ ہو سے اس رسوائی دے جنگل وچ تو تے جد تک خوار نہ ہو سے تے جد تک اپنے دشمن داوی تو خدمت گار نہ ہو سے عظم عشق دے اس دریا تے تو کدی بھی پار نہ ہو سے عظم عشق دے اس دریا تو کدی بھی پار نہ ہو سے